تمام سلامت رہے، تیرا سواگ سلامت رہے. کیا بات ہے، تیرا بچہ نیک ہوے، ادب خدمت کرنے والا ہوے، دودھ چوری کھوالن والا ہوے، واہ تے وڈا پروفیسر بن جے، وڈا پرنسپل ہو جے، وڈا جنرل کرنل میجر برگیڈیئر ڈاکٹر انجینئر اکاؤنٹینٹ آرکیٹیکٹ سٹیٹ بینک دا گورنر یونیورسٹی دا چانسلر وائس چانسلر چیف مارشل فیلڈ مارشل ہو جی. بات ہے، کیمیاں دان بن جے، 5 کلو سونا بناویں روز، کیا بات، حافظ قاری عالم فاضل مفتی متقی ہو جے، خانے کعبے دا امام بن جے، ٹیکنوکریٹ بیوروکریٹ گریجویٹ میٹرکولیٹ بن جے وڈا سیٹ، نہ بنے سیاسی ڈکیٹ، سیاسی ڈکیٹا ملک لٹ لٹ کھا لیا، آپ بھی منگن جاندے سانو بھی منگن دے رہا وہ جرا ڈیجیٹل طریقے منگ دے اسی مینوئل طریقے، وزیر منگدا، وزیر منگدا، سفیر منگدا، وکیل منگدا، ساڈا وزیر اعظم وی منگدا، ساڈا ڈنوشن دو اچھا سا منگ دے، یا پنڈ دا لمبردار وی منگدا، جاؤ جلوتا کوئی مرود کھان دیا، پہنا کلیاں کلیاں کھانے کوئی مینو نہیں سلا مال، انہیں مرود مانگ لے ایسا پیسے، ڈاکٹر ون ٹو آل بیگر میں ڈاکٹر بھی مانگ دے، 2000 دی بوتل منگاؤں دے، 1000 آلی لاؤں دے، ٹیکا پا کے رنگ وٹاؤں دے، مریض پوچھے ایک ہی کیتا ہی کہنا طاقت دا ٹیکا پایا، 1000 پہلی چوں بچایا، 500 دوجی چوں بچایا، 1500 دا کارج تیل پوائے، کیا بات ہے، گرام گایا، ہاف گرام لایا، دوجا میڈیکل سٹور تے کلایا، پنجاں دی گولی پنجیاں چ دینی، پی کے دینی، پتا نہ لگے گولی کیڑی ہے تے کنی، مریض کو مروایا تھکا، ادھی گئی بڑی کھوڑا چ، ادھی ڈ چکی گئی کھیر، ایدا ہی رل مل کے رولا پائی، چوراں دی دنیا، چوراں دی رات، چوراں دی برات، چوراں دی سگات، کوئی دل دا چور، کوئی چوری کردا دوانی آنی دی، کوئی چوری کردا دوانی، کوئی علم دا چور، کوئی دل دا چور، لومت لینی ہے.